جسوني گڑی چمکاتا ہے باقا چاند اس دل افروز سایت پہ سلام مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام شمع بزم ہدایت پہلا السلام سبز گنبد کے مکین السلام یا رحمت للعالمين. بابا الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين یا مالک الملک یا حکم الحاکمین یا بندہ نواز یا بندہ پرور یا مالک حق یا خالق حق یا رب قدوس یا رب دو جہان یا رب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی زیادہ لاکھ شکر کروڑ شکر بے حد شکر بے انت شکر بے حساب شکر سرکار دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل پاک چو بین دی سامن توفیق کتاب مالک مولا جو جتھو جتھو ہی آیا ہر قدم تے لا تعداد نیکیاں سب نو عطا فرمائے مالک و مولا جو کسی دی نیک حاجت محبوب دی رحمت دا صدقہ انہوں پورا فرماؤ تنگ دستان دیاں تنگ دستیاں دور فرماؤ مقروضہ انہوں کرز اعلان دی توفیق عطا فرماؤ بے اولاد انہوں اولاد نرینہ عطا فرماؤ یا مالک و مولا عشق مصطفیٰ نال سینے روشن فرماؤ حضور صلی اللہ علیہ وسلم دی خوشبو نال دماغ موتر فرماؤ مالک و مولا اج دے اس عظیم دن دی برکت دا صدقہ ان عظیم کڑیاں دا صدقہ حضور صلی اللہ علیہ وسلم دی رحمت دا صدقہ دیدار مصطفیٰ نال ساڈیاں اکھاں روشن فرما مولا گندے یا بندے بنا دے مجرمہ محرم کر دے بے ذوقیاں نو ذوق دی دولت نال مالا مال فرماؤ بے شوقیاں نو شوق دی دولت نال مالا مال فرماؤ مالک مولا چشتی صاحب دے عمر چ علم چ برکتاں عطا فرماؤ محبت چ بھی برکتاں عطا فرماؤ عقیدت چ بھی برکتاں عطا فرماؤ ساڈے سب دے حال تے رحم فرماؤ موجودہ حال تو بہتر حال سب نو نصیب فرماؤ سلطانی صاحب ہمیشہ تشریف لے آؤں نے اللہ پاک انہاں نو عمر خضر عطا فرمائے اپنے محبوب دی رحمت دا صدقہ بے لوس پیراں نو تے پیسے دے کے لیا بھی دے میں پیا کی کدی اساں دعا نہیں دتی اپنی محبت نال آؤں نے بلکہ کوئی خرچ کر کے جاندے نے اللہ پاک انہاں دے رزق روزی چ بھی برکتاں عطا فرمائے ساڈے رزق روزی چ بھی برکتاں عطا فرمائے تے سرکار دیاں محفلاں چ سانو آون دی توفیق عطا فرمائے الہی بحق محمد رسول صلی اللہ علیہ وسلم گناہ کرو معاف دعا کرو قبول صلی اللہ تعالی علیہ رسول خیر خلق ہی و نور عرش ہی و زینت فرش ہی و قاسم رزق و در لطف ہی سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم بالی و سلمائن برحمت کے یا رب